محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ تمہاری محبت اور عقیدت کا مظہر ہے کہ علماء کرام اللہ تعالیٰ کی توفیق خاص سے بڑی کثیر تعداد میں تشریف فرما شیخ التفسیر غواص بحر قرآن مسلک حقہ کے ترجمان حضرت مولانا حافظ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی اسٹیج پہ جلوہ افروز ہیں، اور مجھے ان کے ساتھ تشریف لانے والے اپنے معزز مہمانان گرامی شیخ الحدیث حضرت مولانا محمد طیب محمدی صاحب حافظہ اللہ تعالی گجرانوالہ سے تشریف فرما، اسی طرح خطیب ذیشان حضرت مولانا عتیق الرحمن طاہر صاحب کاموں کی سے الحمدللہ وہ بھی اس بزم کی رونق بنے۔ اللہ تعالیٰ ان علماء کرام کو دنیا آخرت میں عزت سے سرفراز فرمائے اور ان کا سایہ تا دیر ہمارے سروں پہ سلامت فرمائے۔ حضرات، اللہ تعالیٰ کی توفیق سے اس جامع مسجد میں آج کی اس کانفرنس کا انعقاد ہوا، اور اس کے انعقاد میں بڑا بنیادی کردار ادا کرنے والے اس مسجد کی انتظامیہ حاجی محمد یوسف باجوہ صاحب، مرزا محمد اکرم صاحب، جناب چودھری نصر اللہ باجوہ صاحب، چودھری محمد افضل باجوہ صاحب، محمد امانت پہلوان صاحب، بابا جی محمد اکرم صاحب، اللہ سبحانہ و تعالی ان کی جہود طیبہ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے، اور اہل حدیث یوتھ فورس منڈے کی بیریاں جس کے سربراہ جناب محمد فاہد باجوہ، جنرل سیکرٹری جناب رانا محمد بلال صاحب، ملک محمد عثمان صاحب، ملک محمد سمران صاحب، اور ان کے تمام اراکین جن کی تعداد تقریباً 50 کے قریب ہے، سب کو میں مبارکباد بھی پیش کرتا ہوں اور سب کی محبت کو عقیدت کا سلام بھی پیش کرتا ہوں۔ تمہاری وابستگی کی وجہ سے مسلک کے ساتھ، جماعت کے ساتھ، نظم کے ساتھ، بالخصوص امیر محترم ولی کامل حضرت علامہ پروفیسر سینیٹر ساجد میر صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان نے اس وابستگی کو دیکھتے ہوئے آپ کی مسجد کے خطیب آج کی اس بزم کے روح رواں شیر ربانی حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب حافظہ اللہ تعالی ان کو ایک منصب اور ذمہ داری تحویز کی ہے۔ اہل حدیث یوتھ فورس پاکستان کے صدر سربراہ حافظ محمد فیصل افضل شیخ صاحب نے آج ہی نوٹیفیکیشن جاری کیا، تو آپ کے خطیب میرے بھائی فاضل نوجوان شیر ربانی حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب اہل حدیث یوتھ فورس ڈویژن گجرانوالہ کے ناظم تبلیغ مقرر ہوئے ہیں۔ میں آپ کو مبارکباد پیش کرتا ہوں اور دعا گو ہوں حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب کے لیے کہ اللہ تعالیٰ ان کو دین متین اور دین حنیف کی ترویج، اشاعت اور پرچار کرنے کی مزید توفیق عطا فرمائے۔ امیر محترم ولی کامل حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب کا یہ محبت بڑا پیغام آپ کو پہنچا کے میں خود بھی فرحت محسوس کر رہا ہوں کہ اہل حدیث یوتھ فورس گجرانوالہ ڈویژن جو 6 اضلاع پہ مشتمل ہے، ضلع نارووال، ضلع سیالکوٹ، ضلع گجرانوالہ، ضلع گجرات، ضلع حافظ آباد
اور ضلع منڈی بہاؤالدین 6 اضلاع پہ مشتمل اس ڈویژن کے ناظم تبلیغ، اس گاؤں کے سپوت، اس مسجد کے خطیب حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب ہیں۔ گاؤں والوں کو، حضرت حافظ صاحب کو، مسجد کی انتظامیہ کو میں مبارکباد پیش کرتا ہوں اور دعا گو ہوں اللہ تعالی حضرت ربانی صاحب کو مسلک کی، جماعت کی اور نظم کی مزید خدمت کرنے کی توفیق عطا فرمائے۔ امیر محترم کی خواہشات اور ان کی امیدوں پہ پورا اترنے کی توفیق عطا فرمائے۔ بلا تاخیر آپ سے ہم کلام ہونے والے ہیں ہمارے معزز مہمان، مسلک اہل حدیث کے ترجمان، غواص بحر قرآن، شیخ التفسیر حضرت مولانا حافظ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی۔ ان کی آمد پہ اپنی بیداری کا ثبوت دیجئے، رب کی توحید کا نعرہ بلند کیجئے تاکہ ان کو ادراک ہو آپ جاگ رہے ہیں، بیدار ہیں اور آپ خطاب سننا چاہتے ہیں۔ نعرہ تکبیر! ماشاءاللہ، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ نعرہ تکبیر! شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس پاکستان، شیخ التفسیر حضرت مولانا حافظ عبد المنان راسخ صاحب، حافظ عبد المنان راسخ صاحب۔ والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ أولئك يؤتون أجرهم مرتين بما صبروا وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار، جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، اللہ دی توفیق دے نال اس مسجد دے خطیب اور ڈویژنل گجرانوالہ دے ناظم تبلیغ حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب حفظہ اللہ تعالی اور انہاں دے رفقاء اور انتظامیہ دی دعوت اس عظیم الشان رحمت للعالمین کانفرنس اندر حاضری دا موقع ملے ہے، اور تسی دیکھ رہے ہو
کہ نہایت ہی قابل احترام حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حفظہ اللہ تعالی، استاد العلماء حضرت مولانا محمد طیب محمدی صاحب اور دیگر مہمانان گرامی قدر اسٹیج تے تشریف فرمان ہے، تو میں بلا تاخیر اور بلا تمہید اپنی بات دا آغاز کرنا۔ خواتین دی طرفوں آواز آ رہی ہے، بیٹیاں بہناں دی خدمت گزارش ہے کہ خاموشی اختیار کرو، اے اللہ دا کار ہے۔ میں انشاءاللہ تھوڑی دیر تو بعد ہی دعا کر دیاں گا۔ جڑیاں میریاں ماما گیلری تشریف فرمانے وہ بچیاں نو خاموش کرا دیو، اور جتھوں تک میری آواز جا رہی ہے تمام احباب دی خدمت گزارش ہے کہ مسجد دے اندر تشریف لے آؤ۔ انشاءاللہ ایمان تازہ ہوئے گا، قرآن پڑھیا جائے گا، سرکار مدینہ دا تذکرہ ہوئے گا، اللہ والیاں دی بات ہوئے گی۔ اللہ دے حضور میں دعا کرنا، محبت نہ آمین کہنا، اے اللہ ساڑھے اج دے اس پروگرام نو قبول فرما کے اللہ ساڑھی زندگی پر دے گناہ معاف فرما دے، اور الہ العالمین اج دے پروگرام دی برکت دے نال ساڑھی پہلی زندگی دے سارے گناہ معاف کر دے۔ اے اللہ اسی قیامت والے دن تو انہوں حساب نہیں دے سکتے، دنیا تے حساب کر دینے ہیں، ساڑھے جیا گناہگار، ساڑھے جیا خطاکار، ساڑھے جیا سیاکار، نکمہ بدکار دنیا تے کوئی نہیں، پر اللہ اگر ساڑھے جیا گناہگار کوئی نہیں تے تیرے جیا بخشنہار تے غفار بھی کوئی نہیں۔ جدوں تواڈی بارگاہ اندر قیامت والے دن پیشی ہوئے، اسی اپنیاں غفلتاں دی وجہ تو کل قیامت والے دن کتے ذلیل و رسوا نہ ہو جائیے۔ اللہ پاک قیامت والے دن سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ اجے بھی خواتین دی طرفوں آواز آ رہی ہے، میری بیٹیوں بہنوں خاموش ہو جاؤ اور پوری توجہ دے نال بیٹھو، اے اللہ دا کار ہے، قرآن پڑھیا جائے گا، احادیث پڑھیاں جان گیاں، اور سب نالوں بڑی خوشی دی بات ہے وے کہ اس وقت تواڈی مجلس دے اندر اللہ پاک دی رحمت دے فرشتے بھی موجود نے۔ علماء آن گے بیان کر کے چلے جان گے، جڑا بندہ جنی بے باکی دے نال، بے ادبی دے نال، بے توجہی نہ بیٹھے گا، نہ مسجد دا نقصان، نہ کانفرنس دا نقصان، نہ عالم دین دا نقصان۔ تھوڑی دیر تو بعد تواڈی ڈائری اللہ دی بارگاہ جو فرشتیاں نے پیش کرنی ہے، تے اگر اس ڈائری دی اندر شکایت چلی گئی تو پھر بڑیاں نحوستاں اور بے برکتیاں دا سامنا کرنا پائے گا۔ تو میں پھر ایک دفعہ گزارش کراں گا کہ مکمل خاموشی اختیار کروں۔ میں ایک بڑا اہم اور سنجیدہ موضوع کانفرنس دے عنوان دے حوالے دے نال بیان کرنا چاہنا۔ میں دعا کرنا ذرا مل کے بیدار ہو کے آمین کہو، اے اللہ ساڈا آئدہ اے سفر اے پروگرام قبول فرما کے اللہ ساڑی دنیا بھی بہتر کر دے، ساڑی آخرت بھی بہتر کر دے، اور سانو بغیر حساب دے جنت دا مہمان بنا دے۔ کانفرنس دا عنوان ہے رحمت للعالمین۔ تو نبی علیہ السلام آپ دی ایک ایک ادا امت واسطے رحمت ہے۔ آپ سراپا رحمت نے نبی علیہ السلام نو تو انہوں پتہ ہے سب نالوں زیادہ پیار کدنا سی، اور نبی علیہ السلام نو سب نالوں زیادہ نفرت کدے تو سی۔ قرآن پاک دے 30 پارے پڑھ لو، 10,000 تو زائد احادیث صحیحہ دا مطالعہ کر لو،
یہ بات تانوں دو ٹوک الفاظ اندر ملے گی، اور میں سمجھنا اج دے جلسے دا اگر تسی ایک ٹکڑا یاد کر کے لے جاؤ، اللہ دی قسمیں پروگرام کامیاب، اشتہار چھپانے لگانے، علماء دا آنا بیان کرنا، سب اللہ دی بارگاہ دے اندر کامیاب ہو گیا اگر تسی ایک جملہ یاد کر کے لے جاؤ۔ اللہ پاک دے پاک پیغمبر نو سب نالوں زیادہ پیار کے دے نال سی، اور سب نالوں زیادہ نفرت کس بندے تو سی؟ سب نالوں زیادہ نفرت نبی علیہ السلام نو اس بندے دے نال سی جس بندے دا دل سخت سی۔ سنگ دل بندے تو نبی پاک نے بڑی نفرت کی تھی، حتیٰ کہ نبی علیہ السلام نے فرمایا جڑا گالاں کڑدا ہے، بیوی نو گالاں، بچیاں نو گالاں، بھیناں نو گالاں، بڈھے باپ ماں دے سامنے بدتمیزی، گھر چ گندی زبان استعمال کردا ہے، دوستاں ساتھیاں دے بارے گندی زبان استعمال کردا ہے، سنگ دل انسان ہے۔ نبی علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن انہوں اللہ دی رحمت تو محروم کر دیتا جائے گا تے جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ کدی کسی معصوم دے چہرے دی مسکراہٹ چھین کے خوشی محسوس نہ کریا کر، کسی نو دکھی کر کے خوش نہ ہویا کر۔ اللہ پاک دی قسمیں جڑا کسی نو دکھی کردا ہے، اللہ کہندے نے جا میں تیری زندگی پر دے نیک اعمال بھی تیرے ظلماں دی وجہ تو برباد کر کے تینوں جہنم دا ایندھن بنا دیاں گا۔ سنگ دل بندے تو اللہ نے بھی نفرت فرمائی ہے، اللہ دے پیغمبر نے بھی نفرت فرمائی ہے۔ تے تانوں پتہ ہے نبی علیہ السلام مرشد پاک نو سب نالوں زیادہ پیار کے دے نال سی؟ نبی علیہ السلام سب نالوں زیادہ پیار اس بندے نال کردے سن جیڑا بندہ دل دا نرم سی، معاف کر دین والا، درگزری کرن والا، ولا جان والا، دل دا نرم انسان۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث ہے، آقا فرماندے نے بندہ بھاویں کتنا بھی گناہ گار کیوں نہ ہوئے ہو، منڈے کی بیریاں دے واسی ہو، میرا دل کردا ہے حدیث تواڈے متھے تے لکھ دیاں۔ آپ نے فرمایا بندہ کڈا بھی گناہ گار کیوں نہ ہوئے، نماز ڈھل کردا ہے، روزے ڈھل ہو گئی، کسی ہور معاملے ڈھل ہو گئی، نبی پاک فرماندے نے لیکن دل دا نرم ہے، رشتہ داریاں جوڑدا ہے، اللہ پاک او دیاں غفلتاں معاف کر کے دل دی نرمی دی وجہ تو اس بندے نو برکت والی روٹی عطا کر دے رہندے۔ اللہ او دے لئی برکتاں دے رزق دے بوئے بند نہیں کر دے جڑا بندہ رحم دے لے۔ احباب گرامی قدر، لو پھر میں ایک بڑا منفرد مضمون بیان کرنا، طبیعت خراب ہے، گلا بھی خراب ہے، لیکن انشاءاللہ میں کوشش کرنا کہ تانوں ایک بڑا منفرد موضوع سناواں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے لئی رحمت بن کے آئے نے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا 5-7 عمل ایسے بیان کیتے نے۔ آقا فرماندے نے میرا امتی عمل اکارا کردا ہے، اللہ پاک میرے امتی نو اجر دورہ عطا فرما دیندے۔ نیکی ایک کیتی ہے، عمل اکارا کیتا ہے، اللہ پاک اجر دورہ عطا کر دینے۔ تو انہوں پتہ ہے نا نبی پاک دیاں بیویاں دا اجر دور ہے، وَمَنْ يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ۔ منڈے کی بیریاں دے باسیو، اہل بیت، ازواج رسول، زوجات رسول دا شان اس قدر زیادہ ہے، نبی پاک دیاں بیویاں عمل اکارا کر دیاں نے، اللہ اپنی رحمت دے نال دورہ اجر عطا فرما دیندے۔ پھر نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ پہلے حضرت عیسیٰ علیہ السلام تے ایمان لے آیا، پھر نبی پاک تے ایمان لے آیا، جیڑا عیسائی مسلمان ہوندا ہے نا، اللہ پاک انہوں دورہ اجر عطا کردا ہے۔ پھر نبی پاک نے فرمایا جیڑا غلام اپنا بھی حق ادا کردا ہے، اپنے مالک دا حق بھی ادا کردا ہے، اللہ دا حق بھی ادا کردا ہے، اللہ پاک انہوں دورہ اجر عطا کردا ہے۔ آؤ میرے پیارے بھائیو، تواڈے چوں کیڑے کیڑے خوش نصیب نے جڑے عمل اکارا کردے نے،
اللہ اجر دوہرا عطا کردا ہے۔ لو ہن میں قرآن پڑھن لگا جے، مینوں بار بار نہ کہنا پوے خاموش ہو جاؤ، انشاءاللہ میں امید رکھاں گا اسے توجہ دے نال تسی چند حدیثاں سماعت فرماؤ گے۔ اللہ پاک نے نا قرآن پاک جو پتا کی فرمایا ہے، اللہ فرماندے نے جیڑے بندے صبر کردے نے نا اللہ پاک انہاں نوں صبر دے پاروں دوہرا اجر عطا فرما دیندے نے۔ جیڑے برائی دا بدلہ اچھائی نہ دیندے نے، اللہ دے رستے چ خرچ کردے نے، اللہ پاک انہاں نوں دوہرا اجر دیندا ہے۔ لو ذرا اللہ دا پاک کلام سننا، قرآن شریف دی آیت تے غور فرمانا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، درود پاک پڑھو، درود پاک پڑھو جناب محمد۔ اور مدینے والے مرشد کا نام آیا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا۔ آؤ اے لوگو ساڑھے پیغمبر مرشد پاک کیویں رحمت للعالمین بن کے آئے۔ میرے پیغمبر نے ایسے عمال بیان فرمائے نے، بندہ عمل ایک کردہ اللہ پاک دوہرا اجر عطا کردہ۔ فرمایا اولئک یؤتون اجرہم مرتین بما صبروا وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ او لوگ جڑے صبر کر دینے اور برائی دا مقابلہ اچھائی نال کر دینے، اللہ پاک دے رستے دے اندر خرچ کر دینے، اللہ پاک سے لوگاں نوں دوہرا اجر عطا کر دے۔ آؤ لوگوں میں پہلے بندے دا اجر بیان کراں جنوں اللہ پاک دوہرا اجر عطا کر دے۔ آقا فرماندے نے وَإِذَا حَكَمَ الْحَاكِمُ فَأَصَابَ فَلَهُ أَجْرَانِ۔ جڑا بندہ کسے بھی جھگڑے دا فیصلہ کر دے، کسے بھی معاملے دا فیصلہ کردا ہے، آقا فرماندے نے جڑا بندہ دلیل دا ساتھ دیندا ہے، حق دا ساتھ دیندا ہے، تے جڑا بندہ صحیح فیصلہ کردا ہے، اللہ صحیح فیصلہ کرن دی وجہ تو دوہرا اجر عطا فرما دیندے نے، ڈبل اجر عطا فرما دیندے نے۔ آؤ اے لوگو اگر دوہرا اجر لینا چاہندے ہو، تیری بیٹی دی غلطی ہے تے اپنی بیٹی نو جھوٹا کریا کر، تیرے پت دی غلطی ہے تے پت نو جھوٹا کریا کر، اگر تیرے بھرا دی غلطی ہے تے بھرا نو جھوٹا کریا کر۔ اللہ پاک دی قسمیں او منڈے کی بیریاں دے باسیو، جڑا بندہ اللہ تو ڈر کے حق دا فیصلہ کردہ ہے، اللہ پاک انہوں دوہرا اجر عطا کردہ ہے، اللہ پاک انہوں ڈبل اجر عطا کردہ ہے۔ اللہ پاک دی قسمیں میرا سینہ جلد ہے، تیرا بھی جلد ہے۔ جدوں اے وکیل عدالتاں دے اندر جھوٹے مقدمے لڑ دے نے، انہوں پتہ ہے بیوہ تے ظلم ہویا ہے، انہوں پتہ ہے یتیم بچی تے ظلم ہویا ہے، انہوں پتہ ہے کہ ایک قاتل نے انہاں نے قتل کیتا ہے۔ میں ویکھے آج دے کئی ظالم وکیل اللہ دی قسمیں فیس دی خاطر، پیسے دی خاطر قاتلان دا ساتھ دے رہے نے، ظالمان دا ساتھ دے رہے نے، چواریاں دا ساتھ دے رہے نے، شرابیاں دا ساتھ دے رہے نے۔ یاد رکھو جڑا بندہ ظلم دا ساتھ دیندا ہے، غلط فیصلہ کردا ہے، نجائز مقدمہ کردا ہے، نجائز مقدمہ جتدا ہے، فرمایا اللہ پاک دی دنیا بھی برباد کر دیندا ہے، آخرت بھی برباد کر دیندا ہے۔ تے جڑا بندہ حق دا فیصلہ کردا ہے، حق دا ساتھ دیندا ہے، آقا فرماندے نے اللہ پاک انہوں اپنی رحمت دے نال دوہرا اجر عطا فرما دیندے نے۔ آؤ اے لوگو گھر دے اندر پہلی تے گل اے فیصلہ نہ کریا کر، جج نہ بنیا کر۔ اگر کوئی تینوں جج بنا دوے، فیصل بنا دوے، اللہ کو ڈر کے حق دا فیصلہ کریا کر۔ فرمایا جدوں کوئی بندہ فیصلہ کردا ہے، حق دا فیصلہ کردا ہے، فَلَهُ اجران، اللہ پاک حق دا فیصلہ کرن دی وجہ تو دوہرا اجر عطا فرما دیندے نے۔ فرمایا اولئک یؤتون اجرہم مرتین بما صبروا ویدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناہم ینفقون۔
ایک عورت نے چوری کی تھی، یہ فیصلہ میرے پیغمبر کو آیا ہے، لوگاں نے سفارش دے طور تے کہ نبی پاک دا پیارا پیش کیتا ہے، سفارش کر دیو کہ نبی پاک فیصلہ ساڈے حق دے اندر کر دین۔ سنو اے لوگو، رحمت للعالمین کانفرنس کران والو، جس پیغمبر دا تسی کلمہ پڑھیا ہے اس مدینے والے مرشد نے کی فرمایا ہے، اے تے بنو مخزوم قبیلے دی فاطمہ ہے، اگر میری بیٹی فاطمہ بھی چوری کر دی میں او دا بھی ہاتھ کٹ دیندا۔ آؤ لوگو، حق دا فیصلہ کرے آجے، سچ دا فیصلہ کرے آجے، دلیل نال فیصلہ کرے آجے، اللہ پاک دورا اجر عطا کر دینے۔ اولئک یؤتون اجرہم مرتین بما صبروا ویدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناہم ینفقون۔ آئیے میں دوسرے خوش نصیب دا تذکرہ کراں، میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دوسرا بندہ جنہوں اللہ ڈبل اجر عطا کردہ ہے، دورا اجر عطا کردہ ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ اذان کہندہ ہے، توجہ کرنا، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد اللہ الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح۔ آقا فرماندے نے جیڑا بندہ اذان کہندا ہے، سنو جوانو، سنو میرے بزرگو، نبی پاک نے کی فرمایا ہے، جیڑا بندہ اذان کہندا ہے اللہ دی بڑائی تے پیغمبر دی رسالت دا اقرار کردا ہے، انہیں اذان کہیے، مسجد دے اندر نمازی آ گئے نے، فرمایا فالہو اجر من صلی معہو، انہیں اذان کہیے جننے بندے آ کے نماز پڑھن گے اللہ ساریاں نمازیاں دے برابروں نو ثواب عطا فرما دین گے۔ تو اذان پڑھی ہے جے 10 بندے آئے نے، تینوں اللہ پاک نے جنہ ثواب 10 بندیاں نو ملے ہے، اللہ نے تینوں اذان دی وجہ تو ثواب عطا کیتا ہے۔ تو مسجد دے اندر اذان پڑھی ہے، اگر تیری اذان سن کے 50 بندے آئے نے، اللہ نے تینوں 50 بندیاں دے برابر ثواب دیتا ہے۔ آؤ میرے بیٹا اذان یاد کرو، جوانوں اذان یاد کرو، بزرگوں اذان یاد کرو۔ میں ویکھیا کئیاں نو کہیے نا اذان پڑھو، آندھنے قاری صاحب شرم آؤندی ہے، دل نہیں کردا۔ اللہ پاک دی قسم شوق نال اذاناں پڑھیا کر، جیڑا بندہ شوق نال اذاناں پڑھدا ہے اللہ پاک اودیاں غربتاں دور کر دیندا ہے، اللہ اودیاں پریشانیاں دور کر دیندا ہے، اللہ اودے گھر بار دے اندر برکتاں فرما دیندا ہے۔ جتھے جتھے اذان دی آواز جاندی ہے اللہ پاک اوتھوں اوتھوں دے گناہ معاف کر دیندا ہے۔ قیامت والے دن اللہ سب نال اونچا رتبہ عطا کرے گا۔ اولئک یؤتون اجرہم مرتین بما صبروا ویدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناہم ینفقون۔ جیڑا بندہ فیصلہ حق دا کردا ہے، توجہ میرے وال، اللہ ڈبل اجر عطا کردا ہے۔ جیڑا اذان کہندا ہے اللہ ڈبل اجر عطا کردا ہے۔ آؤ لوگوں میں تیسرے بندے دا تذکرہ کراں، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ قرآن شریف پڑھدا ہے، قرآن دا قاری ہے، قرآن دا حافظ ہے، قرآن دا عالم ہے، قرآن بڑی لہر اندر پڑھدا ہے، بڑا ہی پیارا پڑھدا ہے، اللہ جنت دے گا، جنت دیاں بلندیاں دے گا، فرشتیاں دا ساتھ دے گا، اللہ پاک انہوں جنت دے بلند درجے عطا کرے گا۔ اور آپ نے فرمایا ایسا بندہ جیڑا قرآن پڑھدا ہے تے اڑ جاندا ہے، قرآن پڑھدا ہے تے رک جاندا ہے، زبان موٹی دی زبان تے لکنا تے پھر بھی اڑ کے قرآن پڑھدا ہے، شوق نال قرآن پڑھدا ہے۔ کئی میرے بزرگ نے انہاں دی زبان ایڈی رواں نہیں، کئی میرے جوان بھرا نے ایڈی تیزی نال قرآن نہیں پڑھدے، قرآن پڑھ لگیا اڑ جاندے نے، رک جاندے نے۔ منڈے کی بیریاں دے واسیو، تو قرآن پڑھ کے اڑنا ہے، تیرا پنڈ والا تیرا مذاق اڑاندا ہے، مسجد والا تیرا مذاق اڑاندا ہے، رشتہ دار تیرا مذاق اڑاندا ہے۔ واہ میرے اللہ، میں تیریاں محبتاں تو قربان جاواں، جیڑا بندہ شوق نال قرآن پڑھدا ہے تے قرآن پڑھدا اڑ جاندا ہے۔ نبی پاک فرماندے نے اللہ پاک انہوں 2 اجر عطا کر دینے، 1 اجر اللہ قرآن پڑھن دا عطا کر دینے تے 1 اجر اللہ اڑن دا عطا کر دینے۔
मेरे भाईओ कुरान गुनगुनाया करो, ज्यादा नहीं आउंदी ते कुल हुवल्ला ते आउंदी जे ना, कुल हुवल्ला ही बार बार पढ़ते रहा करो, जे कुछ नहीं आउंदा ते पढ़ते रहा करो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गड्डी चलांदा पढ़िया कर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सफर ते आउंदा जांदा पढ़िया कर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाह ने जे मैनू जिंदगी दी ते मैं तेनू बिस्मिल्लाह दियां बरकतां दसांगा। मैनू ना एक बंदे ने दसिया कि एक बंदा ना बड़ा दम करदा है, इन्ना दम करदा है कि बे औलाद कोई चला जाए दम करदा अल्लाह औलाद दे देंदा है, मकरूज चला जाए अल्लाह कर्जे उतार देंदा है, बड़ी तो बड़ी कोई बीमारी लैके बंदा उस आमल को चला जाए ना, वो बुजुर्गां दे दम च इन्नी बरकत है अल्लाह पाक उन्हें शिफा अता कर देंदा है। अल्लाह पाक ने मैनू शौक अता कीता, मैं एक लंबा सफर करके ना उस बंदे दे कोल गया, मैं जाके सवाल किया हजरत जी अस्सलाम वालेकुम, मैं लंबा सफर करके आया, तुहाडे दम दे अंदर बरकत है, तुहाडे दम दे अंदर शिफा है, मैं लंबा सफर करके रब वास्ते तुहाडे कोल आया, दसो केड़ी पढ़ाई पढ़दे हो, केड़े काम करदे हो, दसो केड़ा जिक्र पढ़ के दम करदे हो। मुंडे की बेरियां दे वासियो उन्हें जड़ा मैनू जवाब दिता है, आंदा हाफिज जी ना मैं कोई चिल्ला करना, ना मैं कोई लंबे चौड़े जिक्रकार करना, जेड़ा भी बीमार मेरे को चल के आउंदा है मैं सिर्फ इन्ना ही पढ़दा रहना बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जेड़ा भी बीमार आउंदा है अद्धा घंटा, घंटा, डेढ़ घंटा, 2 घंटे, हत्ता के जे मेरा दिल चलता रहे मैं 2.5 घंटे सिर्फ बिस्मिल्लाह पढ़दा रहना, ते जदों मैं बिस्मिल्लाह पढ़ पढ़ के थकन लगना ते मैं उन्होंने एक फूक मार देना। अल्लाह ने बिस्मिल्लाह च इन्नियां बरकतां रखियां ने, अल्लाह दी बरकत दी वजह तो ला इलाज बीमारियां तो भी शिफा अता कर देंदे ने। मेरे प्यारे भाई तेरा कोई भी मसला है ना बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्लाह दी कसम तो मैनू इजाजत दवे ना, ये अंदर नशा किन्ना है, ये अंदर मजा किन्ना है। जदों बंदा कहंदा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जेड़ा बंदा तेनू खाली लुटाउंदा है, तेरा हक मारदा, तेरे ते जुल्म करदा है, घरों निकल लगा पढ़िया कर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, चलदा पढ़िया कर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ओदे दरवाजे तक पहुंचने लगा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़, अल्लाह पाक ओदे दिल नूं नरम कर देगा, तेरे मन की मुराद पूरी कर देगा। आओ लोगों मैं दसना की चाहना, साडे नबी रहमतुल्लिल आलमीन बन के आए, हक दा फैसला करोगे अल्लाह डबल अजर अता करेगा, अजाना दवोगे अल्लाह डबल अजर अता करेगा। जे कुरान पढ़दा पढ़दा अड़ जाना ते घबराया ना कर, अल्लाह डबल अजर अता करेगा। अच्छा जे वैसे तुसी गुस्सा ना करो, सीडी बन रही है, मैं एक पैगाम पहुंचाना चाहना। अजकल दियां कई महफिले हुस्ने किरात मैं सुन रहा, कन्ना दे अंदर उंगलां दे के लाल पीले हो रहे ने और अजीबो गरीब मामलात कर रहे ने। मुंडे की बेरियां दे वासियों, कन्ना दे अंदर उंगलां दे के लाल पीला होना, एक सांस दे अंदर ज्यादा आयता पढ़ना, कोई कमाल नहीं, कोई नेकी नहीं, कोई तलावत दा अंदाज नहीं। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मोहम्मद, दरूद ते पढ़ दियो जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों पुछया गया, तवज्जो मेरे वाल आका दे कोलों पुछया गया, अल्लाह दे नबी पाक कुरान दा सब तो बेहतरीन कारी केड़ा हो? मेरे जवानों मेरे बुजुर्गो इन्हां गल्लां नूं अपने दिल च जगह दिया करो। अल्लाह दे पैगंबर दे कोलों पुछया गया, अल्लाह दे नबी कुरान पाक दा बेहतरीन कारी केड़ा है? कुरान पाक दी बेहतरीन तिलावत करने वाला केड़ा है? आका फरमांदे ने कुरान शरीफ दा बेहतरीन कारी होए जदों कुरान शरीफ दी तिलावत करदा है ते ओदियां अखां आंसूआं नाल भिज जांदियां ने, ओदियां अखां च आंसू आ जांदे ने। मैं एक सियापी दे बारे पढ़िया, अल्लाह दी कसमें जदों इंज अपने हाथ दे अंदर कुरान शरीफ पढ़दे ते कुरान हाथ च फड़दे ते अखां भिज जांदियां ते आंदे हाजा कलाम रब्बिल आलमीन, हाजा कलाम रब्बिल आलमीन। ए मेरे रब्बुल आलमीन दा कलाम है, ए मेरे रब्बुल आलमीन दियां गल्लां ने। हजरात आइए जेड़ा पैगाम मैं देना चाहना, ओ ला
उलाइका युतौना अजरहुम मर्रतैन बिमा सबरू व यदरऊना बिल हसनत सय्या व मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून। आका फरमांदे ने जेड़ा बंदा हक दा फैसला करदा है अल्लाह दोहरा अजर अता करदा है, जेड़ा बंदा अज़ाना कहंदा है अल्लाह दोहरा अजर अता करदा है, जेड़ा कुरान पढ़दा है ते अड़दा है लेकिन फिर भी पढ़दा है अल्लाह दोहरा अजर अता करदा है। लो लोगों मैं चौथी गल करनी चाहना, जग्गां दे पीर रब दे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने सहाबा दे नाल एक सफ़र ते जा रहे ने। मुखम्मस नामी जगह तो जो मेरे वाल मुखम्मस नामी जगह ते नबी पाक ने अपने सहाबा नू असर दी नमाज पढ़ाई। ते जदों नबी पाक ने असर दी नमाज पढ़ाई आपने फरमाया हो मेरे सहाबा मैं नमाज पढ़ाई है ते तुसी नमाज पढ़ लई है। ये जड़ी नमाज है पहलियां उम्मतां ते पेश की गई फज़य्यऊहा उन्होंने असर दी नमाज नू ज़ाय कर दिता, उन्होंने असर दी नमाज नू बर्बाद कर दिता। जदों उन्होंने असर दी नमाज नू दुकाना मकाना बाजारां गड्डियां मेहमाना मकाना च बह के बर्बाद किया। असर दी नमाज ज़ाय करन दी वजह तो अल्लाह ने उन्हां दे कारोबार बर्बाद कर दिते, अल्लाह ने उन्हां दे घर बार बर्बाद कर दिते, अल्लाह पाक ने उन्हां दियां जिंदगियां दियां बरकतां खत्म कर दित्तियां। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया और मेरे सहाबा उन्होंने असर दी नमाज नू ज़ाय कीता, अल्लाह पाक ने उन्हां दियां जिंदगियां बर्बाद कर दियां। पर मेरे सहाबा मेरी उम्मत चों जेड़ा बंदा असर दी नमाज जमात दे नाल पढ़ेगा, असर दी नमाज शौक दे नाल पढ़ेगा, असर दी नमाज मुहब्बत दे नाल पढ़ेगा, और नमाज एक पढ़ेगा अल्लाह दोहरा अजर अता कर देंगे। एक दा माना है वे कि अल्लाह नमाजे असर दा दोहरा अजर देंगे, एक माना है वे अल्लाह उन्होंने जिंदगी दे एक एक अमल दा दोहरा अजर अता करेगा। जेड़ा बंदा असर दी नमाज ज़ाय नहीं करता, असर दी नमाज बर्बाद नहीं करता। सुनो रहमतुल लिल आलमीन कॉन्फ्रेंस सुनने वालों, नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा असर दी नमाज नहीं पढ़ता, मिसाल के तौर पर अज का दिन लंघ गया, असर दी अजान हुई, वक्त गुजरिया, इन्हें असर दी नमाज नहीं पढ़ी। नबी पाक फरमांदे ने जेड़ा जान बुझ के असर दी नमाज छड्डदा उन्हें जेड़े पहले भी नेक अमल कीते हुंदे ने अल्लाह वो भी नेक अमल बर्बाद कर देंदे ने। एक हदीस अंदर मैं पढ़िया का अन्नमा वुतीरा अहलोहु व मालोहु, जेड़ा बंदा असर दी नमाज नहीं पढ़ता अल्लाह उहदी औलाद भी बर्बाद कर देंदा, अल्लाह उहदा कारोबार भी तबाह कर देंदा। ओ जिमीदारा करने वालों, ड्राइविंग करने वालों, ओ दुकाना मकाना ते बहन वालों, ओ मेरी बेटी घर दे काम काज करने वाली है, अल्लाह दी कसम रहमतुल लिल आलमीन कॉन्फ्रेंस एक संजीदा पैगाम है। फजर भी शौक ना पढ़िया कर, जोर भी शौक ना पढ़िया कर, मगरब भी शौक ना पढ़िया कर, इशा भी शौक ना पढ़िया कर, पर रब दा वास्ता दे के आना असर दी नमाज बड़ी मुहब्बत ना पढ़िया कर, एदा अजर भी दोहरा है। हदीस मिशकातुल मसाबी दे अंदर आका फरमांदे ने जदों भी कोई बंदा फौत हुंदा है, मिसाल के तौर पर वालदा फौत हो गई, वालद फौत हो गया, पुत भरा कोई फौत हो गया, आका फरमांदे ने भावें तुसी सुबह 9 बजे दफन करो, भावें तुसी रात दे 12 बजे दफन करो, जदों भी तुसी मुर्दे कबर दे अंदर दफन करके आउंदे हो मुनकर नकीर मुर्दे दे कोल आ जांदे ने। हदीस पाक दे मैं तुहानू लफज सुनाना, फरमाया फायुजले शाने ही इंज मुर्दे नू बिठा लैंदे ने ते मुर्दा जदों उठदा ना इंज अपनियां अखां यमसाहो आई नहीं, कबर दे अंदर इंज अपनियां अखां झाड़दा, इंज अपनियां अखां मलदा ते नबी पाक फरमांदे ने इंज लगदा है जिवें आसमान दा सूरज गरूब हो रहा है, आसमान दा सूरज डुब रहा है। जदों भी मुर्दा दफन करो कबर दे अंदर टाइम ऐ ही बन जाता है गोया कि आसमान दा सूरज पिया डुबदा, मुनकर नकीर उहदे कोल आके हिसाबो किताब करदे ने ते अगों की कहंदा ठहर जाओ तुहाडे सवालों का जवाब मैं बाद चों दांगा, सूरज डुबदा जा रहा है, पहले मैनू असर दी नमाज पढ़ लैण दो। मैं दुआ करना मुहब्बत नाल आमीन क्या जे अल्लाह पाक कबर दे अंदर मैनू तुहानू भी जवाब देने की तौफीक देवे। ये शाना उदों ही मिलनियां ने जे दुनिया के असर नाल प्यार किया। सही मुस्लिम अंदर हदीस है, कई बंदे कहते हैं मैनू शेख साहब दुआ करियो, बाबा जी दुआ करियो, पीर जी दुआ करियो, हजरत जी दुआ करियो, अल्लामा साहब दुआ करियो। मैं रहमतुल लिल आलमीन कॉन्फ्रेंस के अंदर एक सही मुस्लिम की हदीस बयान करना, आका फरमाते ने जेड़ा बंदा
असर वेले मस्जिद दे अंदर आया, जमात खड़ी होने च जे 10 मिनट बाकी है, 15 मिनट बाकी है, आंदा अल्लाह अकबर, 2-2 रकता करके 4 रकता पढ़ लवे ज़्यादा बेहतर है, कट्ठियां 4 पढ़ लवे ये भी जायज़ है। आका फरमाते ने जेड़ा बंदा मस्जिद अंदर आया, असर दी अजान हो गई, इन्हें 4 रकता पढ़ियां ने, नबी पाक फरमाते ने मेरे अल्लाह मैं तेरा नबी दुआ करना जेड़ा मेरा उम्मती असर दी नमाज तो बाद फर्जा तो पहले 4 नफल पढ़दा है, अल्लाह पाक उहदे लई अपनियां रहमतां दे सारे दरवाजे ही खोल दे। जे तू चाहना रब तेरे लिए रहमतां दे दरवाजे खोले, असर दी नमाज तो पहले 4 रकतां पढ़िया कर। लेकिन जेड़ी गल मैं करनी चाहना, उलाइका युतौना अजरहुम मर्रतैन बिमा सबरू, उलाइका युतौना अजरहुम मर्रतैन बिमा सबरू व यदरऊना बिल हसनति सय्यिआ व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। हक दा फैसला कर, दोहरा अजर मिलेगा। अजाना दिया कर, दोहरा अजर मिलेगा। कुरान पढ़दा अड़ना ते हिम्मत ना हारिया कर, पढ़दा जाया कर, अल्लाह दोहरा अजर अता करेगा। असर दी नमाज शौक ना पढ़िया कर, अल्लाह दोहरा अजर अता करेगा। आओ ये लोगो, साडे नबी रहमतुल्लिल आलमीन बन के आए। मैं 5वां अमल बयान करा। नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा अपने रिश्तेदार ते सदका करदा है, रेम दे रिश्तेदार ते सदका करदा है, ओ सदका एक करदा है, अल्लाह दोहरे सदके दा सवाब अता कर देंदे ने। रवायत सहीहुल बुखारी दे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबवी दे अंदर दरस दे रहे ने, औरतां नबी पाक दा दरस सुन रही ने या जुमा सुन रही ने। हज़रत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु दी बीवी भी विच बैठी है। नबी पाक ने फरमाया, ओ बीबियो सदका करया करो, खिरात करया करो। हज़रत ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा अब्दुल्ला बिन मसूद दी बीवी ने जो नबी पाक दे कोलों हदीस सुनी तो अपने घर टुर गई। जाके हज़रत अब्दुल्ला बिन मसूद नूं कहंदी है, मसले भी समझिया करो, अगर खामद होवे ना फकीर, खामद होवे ना मुहताज, ते औरत नूं अल्लाह पाक ने जायदाद ज्यादा दिती है, पैसे रुपए वाली है, ते खामद अपनी ज़कात, बीवी अपनी ज़कात अपने खामद नूं दे सकदी है, खामद अपनी बीवी नूं अपनी ज़कात नहीं दे सकदा। ये मसला सही बुखारी च मौजूद है। हज़रत ज़ैनब कहन लगियां अब्दुल्ला बिन मसूद नूं, अब्दुल्ला मैं जिहड़ी तैनूं ज़कात देनी आ ते जिहड़े बच्चे साडे घर च यतीम रहिंदे ने उन्हां ते जो मैं खर्च करनी आ, क्या मेरा अल्लाह मैनू अजर अता करेगा? जहां अल्लाह दे नबी पाक दे कोलों पुछ के आ, तू कंगाल है, गरीब है, मैं तेरे ते ज़कात भी खर्च करनी आ, मैनू भी कोई अजर मिलेगा? हज़रत अब्दुल्ला फरमान लगे, ज़ैनब तू आप ही जाके पुछया। सईदा ज़ैनब फरमांदियां ने, मैं पर्दा कीता, चलदी चलदी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल गई। जदों आप दे हुजरे दे कोल पहुंची, तवज्जो करियो दोस्तों, तवज्जो करियो। सईदा ज़ैनब फरमांदियां ने, मैं जदों गई हां ते मेरे तो पहले एक औरत खड़ी है, ओदा भी यही मसला है, वो भी औरत पैसे रुपए वाली है, अपने खामन ते ज़कात खर्च कर दी है, सदका अपने खामन ते कर दी है। ते हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला नाल मुलाकात हुई। असी आख्या बिलाल जान अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं जाके दस, बाहर 2 औरतां आईयां ने ते अल्लाह दे नबी पाक जी तुहाडे कोलों मसला पुछदियां ने। ते बिलाल नूं कहन लगियां, बिलाल साडा नां ना जाके लमी, वैसे ही कमी 2 औरतां आईयां ने। हज़रत बिलाल अंदर गए, कहन लगे अल्लाह दे नबी पाक 2 औरतां आईयां ने ते मसला पुछदियां ने। औरतां बाहर खड़ियां ने, नबी पाक अंदर ने। अकीदियां दी भी सलाह कर लो, अकीदियां दी भी सलाह कर लो, जमीनों आसमान दी टकी छुपी तुहाडा रब जानदा जे, गैब दियां सारियां तुहाडा रब जानदा जे। औरतां बाहर खड़ियां ने, नबी पाक हुजरे दे अंदर ने, मेरे नबी पाक ने नहीं पहचानियां। हज़रत बिलाल आंदे ने, अल्लाह दे नबी पाक जी बाहर 2 औरतां आईयां ने। नबी पाक फरमाते ने केड़ियां औरतां आईयां ने? हज़रत बिलाल कहन लगे ज़ैनब आई है। आका फरमान लगे केड़ी ज़ैनब आई है? क्योंकि मेरे पैगंबर दी बेटी दा नाम भी ज़ैनब है, मेरे पैगंबर दी बीवी दा नाम भी ज़ैनब है, और भी मदीने दे अंदर ज़ैनब नाम दियां कई औरतां ने। हज़रत बिलाल फरमाते ने अल्लाह दे नबी अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु दी बीवी ज़ैनब आई है ते मसला पुछदी है, मेरा खामद गरीब है ते मैं उहदे ते सदका करनी आ, क्या अल्लाह कोई मैनू अजर अता करेगा? नबी पाक फरमाते
فرماندے نے ہاں اللہ اجر عطا کرے گا۔ اور بلال نو جا کے کہہ دے تو اپنے خامن تے خرچ کرنی ہے، اللہ تینوں دوہرا اجر عطا کرے گا۔ ایک اجر اللہ تینوں صدقے دا عطا کرے گا تے دوجا اجر اللہ پاک تینوں رشتہ داری دا عطا کرے گا۔ تو اپنے خامن تے خرچ کر رہی ہیں، اپنے عزیز تے خرچ کر رہی ہیں۔ آؤ اے میرے پیارے پائیو، اللہ دی عزت دی قسم چک کے آمدا جے جیڑا تانوں تہاڈیاں بھیناں دے خلاف کردا ہے، تہاڈے بھراواں دے خلاف کردا ہے، چاچے دے پت بھراواں دے خلاف کردا ہے، اللہ دی قسم اٹھا کے آنا شیطان جے، شیطان دا ڈاکیا جے، چغل خوراں دے پیچھے لگ کے اپنے رشتہ داراں نہ قطع تعلقی نہ کرو، اپنے رشتہ داراں نہ زیادتی نہ کرو، اپنے رشتہ داراں دا حق نہ مارو۔ پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا اپنے رشتہ دار تے خرچ کردا ہے، ایک اللہ صلہ رحمی دا اجر عطا کردا ہے، دوسرا اللہ پاک انہوں صدقے دا اجر عطا کردا ہے۔ مینوں ایک بخاری جو حدیث یاد آئی، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، پھر درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله كان به علیم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جدوں قرآن آیا اللہ او صدقہ قبول کردا جڑا بہترین ہوئے، لتھی چیز، گھٹیا چیز، نکمی چیز اللہ دے رستے جو دے دو تے اللہ او دا انہا اجر نہیں عطا کردا۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے سنے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے قرآن دی آیت آئی ہے، حضرت ابو طلحہ دے مدینے دے اندر بڑے باغ نے تے سب نالوں زیادہ قیمتی باغ مسجد نبوی دے سامنے میں اے او باغ ہے جس باغ دے اندر اللہ دے نبی جا کے کھجوراں کھاندے، اللہ دے نبی جا کے ٹھنڈا چشمے دا پانی پیندے، اللہ دے نبی جا کے اتھے کھانے کھاندے۔ حضرت ابو طلحہ فرماندے نے اللہ دے نبی جی میں قرآن سنیا ہے تسی یہ فرمایا ہے اللہ بہتر صدقہ پسند کر دینے، مدینے دے اندر میرے بڑے باغ نے، سارے باغاں چوں قیمتی باغ، سارے باغاں چوں مینوں سب نالوں زیادہ پیارا باغ او اے جڑا مسجد نبوی دے سامنے میں اللہ دے نبی گواہ ہو جاؤ میں اللہ دے رستے دے اندر صدقہ کر دیتا ہے، اللہ دے رستے دے اندر دے دیتا ہے۔ تے دو ہی میریاں خواہشاں نے، ایک خواہش ہے وے اللہ مینوں اجر دے دوے تے دوجی خواہش ہے وے اللہ میری آخرت بہتر کر دوے۔ اور مسیطے خرچ کریے، مدرسے خرچ کریے، سلیٹاں پلیٹاں فلیکساں ناواں دے چکرانج نہیں پئیدا، میرا نام چھوٹا ہے تیرا نام وڈا ہے، میں خرچ بہتا کیتا ہے تو تھوڑا کیتا ہے۔ اور منڈے کی بیریاں دے باشیو جیڑا بندہ پیسے روپے خرچ کر کے اپنی تعریف پسند کردا ہے، اپنی خوشامد پسند کردا ہے، اپنے نام دے وڈے چھوٹے چکرانج پیندا ہے، اللہ دی قسم رب دا عمل برباد کر دیندا جے، رب دے عمل نو تباہ کر دیندا جے۔ نیکی کر کے اپنی نیکی چھپایا کر، دو نیتاں رکھیا کر کہ میرا رب مینوں اجر عطا کر دوے، قیامت والے دن صدقہ میرے کام آ جائے۔ حضرت ابو طلحہ فرماندے نے اللہ دے نبی میں چاہنا اللہ مینوں اجر بھی دے دے، میری آخرت بھی بن جائے۔ اگلا ٹکڑا پتہ حدیث دا کی ہے؟ حضرت ابو طلحہ فرماندے نے اللہ دے نبی باغ میں دے چھڈیا جتھے تہاڈا دل کردا اینوں خرچ کر دیو، اللہ دی رہنمائی نہ جتھے مرضی دے دیو، جتھے تانوں تہاڈا رب اتھے باغ خرچ کر دیو۔ سنو اے منڈے کی بیریاں دے باشیو میرے نبی پاک نے جہاد چ باغ نہیں جلایا، اور میرے مجاہدین پراؤ میری گل تے غور کرے آجے، نبی پاک نے جہاد تے باغ نہیں جلایا، میرے نبی پاک نے سامنے مدرسہ نہیں جے بنایا، میرے نبی پاک نے انہوں ویچ کے پیسہ مسجد چ نہیں جلایا۔ آپ فرماندے نے اے ابو طلحہ تو کہنا اللہ جنج رہنمائی کر دے نے اتھے خرچ کر دے، تے میری رہنمائی رب نے کیتی ہے، تیرے چاچے دے پت بھرا جڑے نے بڑے ماڑے نے، تیرے رشتہ دار بڑے غریب نے، تیرے رشتہ دار بڑے ماڑے نے، اپنے چاچے دے پت بھراواں دے خرچ کر دے، اللہ پاک تینوں صدقے دا اجر بھی عطا کرے گا تے اللہ صلہ رحمی دا اجر بھی عطا کرے گا۔ سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے بنی امے ہی اپنے چاچیاں دے بیٹیاں دے اندر خرچ کر دیتا، فرمایا اولائک یؤتون اجرہم مرتین بما صبروا ویدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناہم ینفقون۔
نبی رحمت للعالمین نے عمل بندہ ایک کردا اجر دورا ملدا ہے فیصلہ حق دا کریا کر اجر دورا اذانہ دیا کر اجر دورا قرآن پڑھیا کر پاویں اڑدا اجر دورا اثر دی نماز شوق نہ پڑھیا کر اجر دورا اپنے رشتہ داراں دا خیال کری اپنے رشتہ داراں نو جلایا نہ کر اپنے رشتہ داراں نال لڑیا نہ کر میں تے گل کہنا اگر تسی چاہندے ہو نا اللہ معاف کرے کوئی بھی نہیں چاہندا ایک گل میری اج پلے بن لو شاید زندگی وفا کرے نہ کرے جے بندہ چاہندا نا میرے عمل بھی برباد ہو جان میریاں نیکیاں بھی تباہ ہو جان میری عبادت دی لذت بھی ختم ہو جائے میری آخرت بھی داں تے لگ جائے پھر تے رشتہ داراں نال لڑیا جے پھر تے سسرالیاں نال لڑیا جے پھر تے اپنے پیاریاں نال جھگڑیا جے تے جے چاہندے ہو نا عبادت اندر نشہ پیدا ہو جائے جے چاہندے ہو نا نیکیاں محفوظ ہو جان جے چاہندے ہو نا تہاڈی آخرت بن جائے میں تانوں رب دا واسطہ دے کے کہنا جتھے حالات نے بریک لگا دیو بیک آ جاؤ اللہ واسطے معاف کر دو یا رب واسطے معافیاں مانگ لو میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے زیابی ابو بکر خالہ دا پت پر آمستہ اشارہ کرنا چاہنا اما عائشہ دے تہمت لائی سیدنا ابی بکر نے خرچہ بند کر دیتا ہے اللہ پاک نے قرآن اتاریا ہے اللہ فرماندے نے میرے ابو بکر اپنی خالہ دے پت پرانو مینوں راضی کرن لئی تو معاف کر دے میں تیرے لئی جنت دے 8 دروازے ہی کھول دواں گا تھی تے جنہیں تہمت لائی ہے رشتہ دار نے صلہ رحمی میرے سیدنا ابی بکر نے انہوں ہی معاف کر کے دا خرچہ جاری کر دیتا ہے اولئک یؤتون اجرهم مرتین بما صبروا ویدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناہم ينفقون دورا جرے جے بندہ رشتہ داری تے خرچ کرے میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک اور عمل بھی بیان فرمایا ہے آقا علیہ الصلوۃ والسلام بیان کردے نے جیڑا بندہ کسے نو افطاری کراوندا ہے خود بھی انہیں روزہ رکھے ہے دوسرے دی بھی افطاری کرائی ہے اللہ اس افطاری کران والے نو بھی اپنی رحمت دے نال دورا اجر عطا کر دیندے نے بندے دے دل چ خیال آوندا ہے جڑے لوگ افطاریاں کردے نے نا کئی لوگ اس وجہ تو افطاری نہیں کرتے آندے لو جی 16 گھنٹے دا روزہ میں رکھیا ہے انہیں ایک کھجور کھوا کے سارا ثواب لے جانا ہے مینوں دے گھر جان دی لوڑ کی ہے واہ میں نبی پاک تے قربان جاواں رحمت للعالمین کڈے ماہر نفسیات نے آقا فرماندے نے افطاری کرن تو کنی نہ بھنیا کر جڑا تینوں افطاری لی بلائے جایا کر افطاری کراون والے نوں وی اللہ اجر عطا کرے گا تے اللہ تینوں وی اجر عطا کرے گا تیرے اجر دے اندر اللہ کوئی بھی کمی نہیں کرے گا آؤ لوگوں میں آخری بندہ بیان کراں تے اجازت چاہواں نبی پاک فرماندے نے من دل علی خیر فلہ مثل اجر فاعلہ آقا فرماندے نے جڑا بندہ کسے بندے نو نیکی دی راہ تے لگا دیندا ہے کسے بندے نو اچھائی دی راہ تے لگا دیندا ہے مثال دے طور تے تسی کل جمعہ پڑھیا ہن تسی چاہندے ہو قاری صاحب اگلے جمعے سانو ڈبل جمعے دا ثواب ملے میں جمعہ ایک پڑھاں اجر مینوں ڈبل ملے اے دا بہترین طریقہ پتہ کی ہے کسے ایک دوست نو اپنے نال مسیتے لے کے ہونا تیرا کام ہے اللہ فرماندے نے تینوں دورا اجر عطا کر دینا میرا کام ہے جیڑا بندہ نیکی دے نال کسے بندے نو لے کے آئے فرمایا جنہ اجر انہوں ملے گا اونا اجر لیاؤن والے نو ملے گا اونا اجر اس بندے نو ملے گا جیڑا بندہ لے کے آیا ہے آؤ اے لوگوں نیکی دے کمہ دے اندر آگے بڑھو نیکی دے کمہ دے اندر آگے بڑھ جائیے مثال دے طور تے تم مسواک کرنا ہے پر آنو مسواک دے دیتی ہو مسواک کر دے جنہ سواب انہوں ملنا ہے تینوں بھی مسواک دا سواب ملے گا تے او دا بھی سواب تینوں ملے گا یا مثال دے طور تے اگر تو اڈی مسجد جی ترجمہ کلاس ہے تے میں شاباش دینا حفظ دی کلاس ہے تے شاباش دینا یا تو اڈے پینڈ جی کتے بھی بچیاں مدرسے جی پڑھ دیاں نے بچے مدرسے جی پڑھ دینے اور منڈے کی بیریاں دے باسیو جی اپنیاں غربتاں ختم کرنیاں چاہم دے جے اگر اپنیاں بیماریاں تو نچاک چاہم دے جے مسجد مدرسے دے بچے بچیاں نو قرآن پاک دے نسخے لے کے دیا کر بلوغ المرام لے کے دیا کر مشکات المصابی لے کے دیا کر بخاری شریف لے کے دیا کر مسجد دے اندر قرآن رکھیا کر
کر مدرسے دے اندر کتاباں رکھیا کر ٹھیک ہے تو قرآن دا عالم نہیں بنیا قرآن دا کاری نہیں بنیا 100 گز رسا سرے تے گنڈ تو کسے بچی نو حدیث دیاں کتاباں لیتیاں تو کسے عالم نو قرآن لیتا حدیث دیاں کتاباں لیتیاں عالم تے او بچی حدیث قرآن پڑھ پڑھ کے جو کچھ اگے بیان کرے گی جنہ اجر اللہ اس عالمہ بچی اس عالم دین نو عطا کرے گا اوہی ثواب اللہ پاک تینوں بھی عطا کرے گا میں ایک بندے دی تو انہوں گال سنانا آندہ شیخ صاحب میرے تے جدوں بھی کوئی آفت مصیبت آئی ہے نا میں مدرسے دے بچیاں یا قرآن لے کے دیتے نے یا حدیث دیاں کتاباں لے کے دیتیاں نے گھر واپس بعد چو پہنچیاں اللہ نے رحمتاں دے دروازے پہلے ہی کھول دیتے نے اور لوگوں جڑے بچے دین پڑھ دے نے جڑیاں بچیاں دین پڑھ دیاں نے اس گئے گزرے دور دے اندر اے اللہ دی بہت بڑی رحمت ہے اللہ دی قسمیں بہت بڑا جہاد ہے آئیے جو میں دعوت فکر دینی چاہنا فرمایا اولائک یؤتون اجرہم مرتین بما صبروا ویدرؤون بالحسنۃ السیئۃ ومما رزقناہم ينفقون 7 عمل میں بیان کر چکے ہیں پہلا بندہ ہوئے جڑا حق دا فیصلہ کردہ ڈنڈی نہیں ماردہ دوسرا بندہ ہوئے جڑا اذان کہندہ ہے جڑا بندہ بھئی اذان نہ کہو گے کون پڑھے گا اذان ہاتھ کھڑا کریں گا کون کہندہ جی میں انشاءاللہ پہلے بھی پڑھنا تھے اور بھی پڑھاں گا انشاءاللہ اور کوئی بھی بندہ نہیں توڑے چھو ہاتھ کھڑا کریں ہاں کون پڑھے گا ہاتھ کھڑا کرو فرمایا جڑا بندہ اذان پڑھ دے نہیں او زندگی جی کم از کم کمڑے ہو ایک وری تے اذان پڑھ چھڑو ایک وری تے پڑھ چھڑو کئی انہیں شرماؤندے نے 60 سال دے ہو گئے نے تے 6 وری بھی اذان نہیں انہوں نے پڑھی ہو اللہ دے ہو بندے ہو کم از کم سال دا صاحب لا کے 1 سال دی 1 اذان تے دے چھڑیا کرو جڑا بندہ اذانہ مسجد پڑھ دا نا رب راضی کرن لئی اللہ انہوں بڑے نشے مدے بڑیاں حلاوتاں بڑی روحانیت اور بڑی طمانینت عطا کردا ہے مشقت دے نال قرآن پڑھنا ہے لیکن پھر بھی قرآن پڑھتا رہنا ہے رب دورا اجر عطا کردا ہے عصر دی نماز شوق نہ پڑھنا ہے رب دورا اجر عطا کردا ہے اپنے رشتہ دار نہ نبی علیہ السلام کو پوچھیا گیا اللہ دے نبی سب تو بہترین صدقہ کیڑا ہے آپ نے فرمایا جیڑا رشتہ دار تواڈے بارے بکواس بھی کردا ہے تواڈے بارے زبان دراز بھی کردا ہے تواڈیاں غیبتاں بھی کردا ہے لیکن اے دے باوجود تسی او دے تے صدقہ کر دے جے تو اڈے ساریاں صدقیاں تو اے بہترین صدقہ روٹی بند نہ کریا کر کھان پین دے انتقام نہ لیا کر جے دورا اجر لینا چاہنا ہے پیڑاں دے حق واپس کر دے کمزور پراواں دے حق واپس کر دے منڈے کی بیریاں دے باسیو رشتہ داراں دے حق ماری دے نہیں انہاں دے ظلم دے باوجود انہاں دے حق ادا کری دے نے اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ افطاریاں کراوندا ہے اللہ دورے اجر عطا کردا ہے جڑا بندہ کسی نو نیکی تے لے کے آوندا ہے اللہ پاک دورے اجر عطا کردا ہے آؤ لوگو مر جانا ہے اللہ دی بارگاہ پیش ہو جانا ہے کوشش کریا کرو کہ جڑا بھی عمل کریے اللہ پاک اپنی رحمت دے نال سانو دا دورا اجر عطا فرمائے اور اللہ اپنی رحمت دے نال سانو ایسے عمال ذوق شوق اور محبت دے نال کرم دی توفیق عطا فرمائے ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین ایک اعلان سن لو جامعہ مرکزی مسجد محمدی بٹر سیالکوٹ اہل حدیث کانفرنس ہو رہی ہے 23 دسمبر دا خطبہ شیر پنجاب مولانا منظور صاحب 24 دسمبر بروز ہفتے نو مولانا یوسف پسروری صاحب اسماعیل عتیق صاحب ناصر مدنی صاحب مولانا طارق محمود یزدانی صاحب خالد مجاہد صاحب اور احمد حسن ساجد صاحب انشاءاللہ خطابات فرمان گے سارے ساتھی 24 نو پہنچو بدتی اور مشرک رشتہ دار کو دعوت دیتے ہیں اور وہ دعوت نہیں مانتا تو اس سے بھی صلہ رحمی کرنی چاہیے ہاں بھاویں وہ تہاڈی دعوت نہیں ماندا پھر بھی کھان پین دے معاملے چ اودے نال صلہ رحمی کرنی چاہیے تانوں حضرت اسماء دے واقعہ دا نہیں پتہ بخاری شریف چ آوندا ہے انہاں دی ماں مکیوں چل کے آئی مکیوں تے جدوں بوہا کھڑکایا نا تے او پوچھن لگیاں کون انہوں نے غالباً جواب اندر فرمایا کہ میں تیری ماں تے تینوں مکیوں ملنا ہی ہے کافرہ سی
فرمان لگیاں بوئے دے باہر ہی کھلو جا، پاویں تو میری ماں ہے لیکن میری یہ مائیں میں تیری محبت بھی پیغمبر دی محبت قربان کر دیتی ہے، جنی دیر تک میرا حبیب اجازت نہیں دے گا انی دیر تک دروازہ نہیں کھولاں گی۔ نبی پاک دے کولو پوچھیا، آپ نے فرمایا سلی امہ کی، اپنی ماں نہ صلہ رحمی کر، اپنی ماں نہ اچھا سلوک کر۔ رشتہ دار تو اڈا مشرک بھی ہوئے، بدتی بھی ہوئے، بے دین بھی ہوئے، اگر وہ تنگ دستے انہوں کھانا کھلاؤ، او دیتے خرچ کرو، انہوں اپنے قریب کرو، انشاءاللہ وہ وقت قریب نہیں، اللہ او دے دل چ دین دی محبت پیدا کرے گا۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھیا صحیح حدیث، انہوں نے ایک باری جانور ذبح کیتا تے کسائی نو پتہ کی آندے، او بھائی جدوں تو جانور ذبح کرے نا، میرا گوانڈی یہودی ہے تے اینو لازمی گوشت دیں۔ انہیں کہا جی ٹھیک ہے، تھوڑی دیر تو بعد پھر آ گئے، آندے نے او بھائی او کسائی جدوں جانور ذبح کرے نا تو سب تو پہلے نا میرے یہودی گوانڈی نو دینا ہے، 2 دفعہ 3 دفعہ 4 دفعہ۔ اللہ اکبر کبیرہ، حالاں یہودی مسلمانہ دا سب تو بڑا دشمن ہے، لیکن صلہ رحمی، کھلانا پلانا تیمارداری کرنا، قریب جانا، یہ دنال اسلام دیاں راواں کشادہ ہوندیاں نے، دل دے اندر اسلام دی محبت پیدا ہوندی ہے۔ پتہ نہیں ہوں تسی میرے گل دا غصہ کر دے ہو یا تسی میری گل نو حق سمجھ کے قبول کر دے ہو۔ اس وقت عقیدہ توحید و سنت جڑا لوگ قبول نہیں نہ کر رہے، او دے سب تو وڈی رکاوٹ ساڈی بد اخلاقی ہے، ساڈی سختی ہے، ساڈے دل دی سختی ہے، زبان دی سختی ہے۔ اپنے دل چ نرمی پیدا کرو، زبان چ نرمی پیدا کرو۔ اللہ دی قسم رب دا قرآن بھی سچا ہے تے مدینے والے مصطفیٰ دا فرمان بھی سچا ہے۔ کاش اسی بھی سچے بن جائیے، دل دے پاک صاحب بن جائیے تے اللہ پاک اپنی رحمتاں برکتاں فرما دین۔ اللہ دے حضور میں دعا کرنا جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ساتھیاں نے دعا واسطے کیا ہے، سارے میرے بھائی دعا کر لو، دعا کر دیاں کھبے سجے نہیں دیکھی دا۔ اگر کوئی میرا بھائی بیمار نہیں، معذور نہیں، ٹیک چھڑ سکتا ہے تے ٹوہاں چھڑ کے پورے یقین دے نال اللہ دے حضور دعا کرو۔ رات دا کافی حصہ ٹل گیا ہے، 1:45 دے قریب ٹائم ہو گیا ہے۔ انشاءاللہ اللہ تعالیٰ دعاواں نو رد نہیں کرے گا۔ ساریاں میریاں ماما پینا بیٹیاں بھی دعا کرو، اور میں مبارکباد دینا مسجد دی انتظامیہ صدام بھائی نو کہ جنہاں نے اتنی خوبصورت کانفرنس دا اہتمام فرمایا ہے۔ میں سمجھنا جس کانفرنس دا نا ہی رحمت للعالمین ہوئے وہ کانفرنس ہر لحاظ نال کامیاب ہی کامیاب ہے۔ اتنا خوبصورت نام ہے، اللہ پاک ساڑھے دلانچ نرمی پیدا فرمائے۔ سارے میرے پائی دعا فرما لو۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر اللہم انا نسألک بان لک الحمد لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض ذو الجلال والاکرام الحی القیوم اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے میرے اللہ سانو اپنی رحمت نال معاف فرما، اللہ ساڑھے ماں باپ نو معاف فرما، ساڑھے رشتہ داراں نو معاف فرما، اللہ ساڑھے حکمراناں نو معاف فرما۔ اے میرے اللہ سانو اپنی مغفرت دے خزانے نصیب فرما۔ اے میرے اللہ اس مجمع دے اندر جد کول باپ نہیں ہو دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا، جد کول ماں نہیں ہو دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ جنہ دے پہنا پائی رشتہ دار دنیا تو ٹر گئے انہ دیاں قبراں جنت دے بغیچے بنا۔ جنہ نے اس مسجد دا پلاٹ لیا، اس مسجد نو بنایا، انہ خوبصورت محل تعمیر ہو گیا ہے۔ اللہ انہ بزرگاں چو اگر کوئی بزرگ دنیا تو چلے گئے نے تے انہ دیاں قبراں جنت دے بغیچے بنا۔
جڑے مسجد نال پیار کردے نے محبت کردے نے مال جان اندر برکت فرما اس مسجد دے امام خطیب انتظامیہ سب دے مال جان چ برکت فرما اے میرے اللہ ساری زندگی سانو کسے دا محتاج نہ کریں اللہ کسے پنڈ والے دا محتاج نہ کریں کسے رشتہ دار دا محتاج نہ کریں کسے محلے دار دا محتاج نہ کریں اے میرے اللہ توانو تواڈی جلالت تے کبریائی دا واسطہ اللہ سانو ساڈے دھی پتاں دا بھی محتاج نہ کریں اللہ سانو ہر قسم دی لڑائی جھگڑے آفت مصیبت لچاری بیماری آوازاری تے ہر قسم دی معذوری تو محفوظ فرما بڑیاں بڑیاں عقلاں والے شکلاں والے علماں والے اللہ معذور ہو گئے ایکسیڈنٹ ہو گئے بستریاں تے پہ گئے اللہ ساری زندگی معذوری تو محفوظ فرما چوری ڈکیٹی تو محفوظ فرما اللہ اس مسجد دی رونق اس علاقے دے نال دوبالا فرما اس پنڈ دے نال دوبالا فرما اللہ اس مسجد دے اندر رونقاں بہاراں پیدا فرما محترم ربانی صاحب دیاں محنتاں قبول فرما اے میرے اللہ جن نے تیرے بندے بندیاں بیٹھے نے انہاں نو زم زم پلا تے اللہ رج رج پلا زم زم پلا تے مکے صدقے پلا زم زم پلا تے مدینے صدقے پلا اے میرے اللہ حجر اسود دے بوسے نصیب فرما عرفات دی حاضری نصیب فرما ساڈا گناہگاراں دا آنا اینا عزت والیاں دا تشریف لانا اللہ قبول فرما اللہ سانو ہر قسم دے لڑائی جھگڑے تو محفوظ فرما اے میرے اللہ جنہ پینا کو ویر نہیں اللہ ویر نصیب فرما اللہ جنہ پینا کو ویر نہیں ویر نصیب فرما بچیاں والیاں دے بچیاں نو قرآن دا امام بنا بچیاں والیاں دے بچیاں نو حدیث دا امام بنا اے میرے اللہ ساڑی دنیا بھی بہتر فرما تے ساڑی آخرت بھی بہتر فرما اے میرے اللہ امریکہ اسرائیل انڈیا دیاں شرارتاں تو محفوظ فرما پاکستان دی فوج نو غلبہ نصیب فرما اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے دے اللہ وضو دی حالت اندر موت نصیب فرما جدوں موت آئے تے اللہ زبان تے کلمہ جاری فرما ساڑے زندگی پر دے سارے گناہ معاف فرما سانو حق دا فیصلہ کرن دی توفیق عطا فرما اللہ سانو اذانہ دین دی توفیق عطا فرما قرآن پڑھن دی توفیق عطا فرما عصر دی نماز دی محبت نصیب فرما اللہ رشتہ داران اچھا سلوک کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اللہ ایک بھائی نے اپنی والدہ دا کیا ہے اللہ پاک اپنی رحمتاں فرما جو منگے ہے اللہ نصیب فرما جو نہیں منگ سکے تسی ساڑے لئی بہتر سمجھ دے ہو اللہ سانو او بھی نصیب فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار ربنا لا تردنا خائبین ربنا لا تردنا خاسرین اللہم انا نسألک من الخیر کلہ خزائنہ بیدک ونعوذ بک من الشر کلہ خزائنہ بیدک اللہم انا نسألک من الخیر کلہ احاط به علمک ونعوذ بک من الشر کلہ احاط به علمک اللہم احفظنا بالاسلام قائما واحفظنا بالاسلام قائدا واحفظنا بالاسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا اللہم اجعلنا وجیہا فی الدنیا والآخرہ ومن المقربین اللہم اجعلنا مبارکا اینما کننا واجعلنا من عبادک المخلصین ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علی النبی